نصیب چمکے ہیں فرشیوں کے، عرش کے چاند آ رہے ہیں، چمک سے جن کی فلک ہے روشن، وہ شمس تشریف لا رہے ہیں، وہ شمس تشریف لا رہے ہیں۔ ربیع الاول شریف دی ماشاءاللہ آمد آمد ہے، اور 12 ربیع الاول شریف بالکل قریب ہے۔ اج تو دوری دے بعد یہ جڑی خوشی منائی ویندی ہے، یہ کائنات دی سب تو بڑی خوشی ہے، کیونکہ کائنات دیاں ساریاں خوشیاں ہی اس خوشی دے صدقے اللہ نے عطا فرمایا، کیونکہ اللہ وحدہ لا شریک نے اس ساری کائنات کو بنایا ہی فقط اپنے محبوب علیہ السلام دی خاطر ہے۔ جس محبوب دی خاطر سارے کائنات رب نے بنائی ہوئے، او محبوب جڑا اللہ نے ساکو عطا فرمائے، تو سادہ حق بن دے ایسا خوشیاں منا۔ رب ذوالجلال نے قرآن مجید کے اندر خود اعلان فرمائے، قل بفضل اللہ و برحمتہ، اے محبوب فرما دیو کہ جڑن اللہ دا فضل تھیوے، رب دی رحمت تو کو ملے، رحمت تھیوے تو آلے ہوتے، فبذالک فلیفرحوا، والم رب دے فضل اور رحمت تے خوشی دا اظہار کیتا، فضل اور رحمت تے خوشی دا اظہار کیتا کرو۔ ہن کوئی آکھ سکدے فضل تو کیا مراد ہے، رحمت تو کیا مراد ہے؟ اج کل مشرکیریا دی بیماری، بدعت دی بیماری اج کل عام تھی گئی ہے، دو لفظ پڑھ دے نہیں تے بغض جنہاں کو ہوندے حضور دی ذات دے نال، انہاں کو حضور دے نام دی محفلیں تے، نام دے جلسے تے، نام دے جھنڈے تے، حضور دی آمد دے نعرے تے بھی تکلیف تھی دی، یہ خوشیاں تساں کیوں ودے کریں دو؟ حالانکہ اگر انہاں قرآن و حدیث کا مطالعہ کیتا ہوئے، رب خود اعلان فرمائے، رب فرمائے محبوب فرما لے وہ جڑن اللہ دا فضل تے رحمت ملے، بل خوشی دا اظہار کیتا کرو۔ پوچھو رب دے قرآن کنے، باری تعالیٰ خود ارشاد فرماؤ تو فضل کیا ہے؟ کیونکہ جڑے نہیں منیں دے نا، جنہاں کو اعتراض ہوندے، جنہاں کو تکلیف ہوندے، انہاں دے اگو حدیث رکھو تو واللہ اکثرین دی جرح کرو، یہ کوئی بھی شے گولو، اندی او بھی شے گولو، اندے راوی تے بحث کرو، اندے متن تے بحث کرو، اندے چھاپے والے تے بحث کرو، ارلم پرلم۔ تو اللہ وحدہ لا شریک نے خود ہی دی تفسیر قرآن وچ بیان فرمائی۔ سب تو اعلیٰ تفسیر جیڑی قرآن دی ہوندی ہے، وہ ہوندی ہے تفسیر بالقرآن، تفسیر قرآن بالقرآن۔ تو اللہ وحدہ لا شریک نے خود اعلان فرمائے، بشر المؤمنین بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا، رب فرمایا بشارت خوشخبری ایمان والیاں واسطے کہ حنین دے وچ اللہ تعالیٰ نے سب تو وڈا فضل انہیں عطا فرمایا۔ معلوم تھیا جو سب تو وڈا فضل، اتھا تمام محدثین نے، مفکرین نے، مفسرین نے لکھے کہ سب تو وڈے فضل تو مراد اس جگہ دے اتے توڑے سارے نبی حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم دی ذات پاک۔ معلوم کیا سب تو بڑا اللہ دا فضل سارے سونے محبوب دی ذات۔ اور پوچھوں باری تعالیٰ تیری رحمت کیا ہے؟ تے آیت کریمہ تے بچے بچے کو یاد ہے، میرا رب فرمائیں دے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ، محبوب جی اساں تو کو سارے جہانے واسطے رحمت بنا کے۔ معلوم تھی اللہ دے قرآن مجید دے وچوں اللہ سونے دا سب تو بڑا فضل بھی سونے حبیب دی ذات، اللہ سونے دی سب تو بڑی رحمت بھی سونے محبوب دی ذات۔ تو رب نے اکٹھے فرمائے فضل ملے، رحمت ملے، اندے تے خوشی دا اظہار کیتا کرو، تا اے فضل بھی حضور ہیں، رحمت بھی حضور ہیں، حضور ساکو مل دے پین، رب دا فضل بھی ہے، رب دی رحمت بھی ہے، رب نے خود حکم دیتے فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا، والخوشی دا اظہار کیتا کرو۔ اے جھنڈی چاوانی خوشی دا اظہار ہے، نعرہ لاوانی خوشی دا اظہار ہے، ریلی کڈن بھی خوشی دا اظہار ہے۔ ایک تعلق کو ظاہر پیا کریں دے، سادہ سارے محبوب نال تعلق ہے پیا۔ اس واسطے اساں چاہندے ہیں والی دے اوتے گال آویں دی ایندے بدلے کو نلکا چلواؤ، کو بیا کام چا کرو، کو رفائی کام چا کرو، الٹرنیٹ ایندا کو بھی اختیار کر کے نو ہوندا جواب رب سونے ہی آیت دے اندر دے دیتے۔ آپ فرمایا فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا، ہی دے اتے جڑا رب دے فضل تے رحمت سے جڑی خوشی دا اظہار کرے سو، وہ طریقہ تو اپنا ہے، ہاں طریقے وچ اختلاف کہیں کو تھی سکدے، لیکن حضور دی آمد تے خوشی مناون تے اعتراض نہیں تھی۔ تو رب نے خود اعلان کیتے کہ لوگ ان الٹرنیٹ گولن پائے وین، تو رب نے فرمایا فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ، رب نے فرمایا یہ جڑی خوشی کرے سو نا رب دے فضل اور رحمت دے ملن تے، یہ ساری تہاڈی جمع پونجی کنے بھی رب کو دے دا پسند۔ این واسطے سنی گج وج کے حضور دی آمد تے خوش بھی تھیندن، میلاد بھی منیندن، جھنڈیاں بھی چیندن،
نعرے بھی لیندن یہ اپنا اظہار محبت اپنے محبوب دی آمد تے کریں کہ جی میں حضور دی آمد تے ساری کائنات خوش ہی قیامت تک حضور دا ہر کلمہ گو مسلمان حضور دی آمد تے خوش بھی ہو سی ایمیں خوشیاں بھی منے درا سی حضور دی آمد پر نور دی آمد سونے دی آمد مدنی دی آمد مکی دی آمد میٹھے دی آمد سیدی مرشدی سیدی مرشدی سرکار کی آمد